اللہ پاک نوں حمد ثنا ساری، جو خالق اے عالماں ساریاں دا۔ رحمان رحیم اوہ ذات باری، بخشن ہار جیہڑا اوگن ہاریاں دا۔ جی پیاریو، السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو محبوب سرمد ٹی وی اور میں ہاں تہاڈا اپنا محبوب سرمد۔ جناب، پروگرام لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں، میری اکھ نے جیویں تکیا۔ اور تسی پیاریو جاندے ہو کہ ایہہ جیہڑا سلسلہ ہے ساڈا، ہے کتاب رنگ۔ تے جناب، اسی آؤنے آں اج اپنے سلسلے ول، اور اج دی ساڈی کتاب جیہڑی ہے اوہ ہے سوچ سمندر۔ ہاں، سوچ سمندر کتاب ہے منور شکیل صاحب دی۔ ایتھے ایہہ ضرور میں دسدا جاواں کہ جیہڑے لوک ساڈے نال نویں رلے نیں، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کرن تاکہ نویں توں نویں ویڈیو جیہڑی جناب تہاڈے تک اپڑے، اور ویڈیو دیکھ کے ایہدے حوالے نال اپنی رائے ضرور دیا کرو۔ ایہہ جیہڑے پروگرام ہن جی، تہاڈے صلاحواں نال، مشوریاں نال بہتر توں بہتر بنا سکدے آں جی۔ ایہہ محبتاں دے سلسلے جاری رہنے چاہیدے آ جی۔ جناب منور شکیل صاحب، کیا بات ہے۔ ایس ٹائم ایہہ منور شکیل دی پہلی کتاب ہے۔ ایہدے بارے انشاءاللہ ڈیٹیل نال گل ہوئے گی۔ ہن تک منور شکیل دیاں کوئی تقریباً ادھی درجن دے قریب جیہڑیاں کتاباں چھپ چکیاں نیں۔ ایہدے نال نال منور شکیل دیاں اینیاں ہی کتاباں تیار نیں۔ ایہدے وچ جناب بولیاں، ایہدے وچ جناب غزلاں، ایہدے وچ جناب نظماں، ایہدے وچ جناب ٹپے، ایہدے وچ جناب جو دوہڑے، جو جہان دیاں، مطلب پنجابی شاعری وچ جنیاں کو وی صنفاں نیں، اوہناں وچوں بہت ساریاں صنفاں وچ منور شکیل صاحب لکھ چکے نیں۔ منور شکیل بڑا ہی خوبصورت شاعر ہے، بڑا خوبصورت شاعر ہے۔ اچھا، ایہہ وے کہ منور شکیل دی میرے نال جیہڑی آ، میں اوہناں دے اس شعری پینڈے دا، شعری سفر دا پچھلے 30 سال دا گواہ واں۔ میری اوہناں دی بڑی پرانی یاری ہے، 30 سال دا ساڈا سجناپا وا۔ منور شکیل انتہائی جیدار، انتہائی ملنسار، بڑے بیبے، بڑے نگھے، بڑے مٹھے اور بڑے پیارے جی نیں۔ اوہنوں پتہ ہے کہ یاراں وچ کیویں بیٹھی دا وا، یاراں نال کیویں جیہڑے آ ملن ورتن ہوندے نیں، سجناپے کیویں نبھائی دے نیں، دوستیاں کیویں نبھائی دیاں نیں۔ مینوں بڑی اچھی طرح یاد ہے کہ جدوں میں زیڈ اے دانش سکول وچ، زیڈ اے دانش ہائر سیکنڈری سکول وچ بطور پرنسپل گیا، جیہڑا کہ اڑکانے لاگے سکول آ اور منور شکیل دے پنڈ دے بالکل نال 2 کلومیٹر تے۔ اس ویلے مینوں بہت سارے لوکاں نے اوتھے جی آیاں نوں کہیا، بڑی محبت کیتی میرے نال۔ تے اوہناں بہت سارے دوستاں وچوں سب توں پہلا جی منور شکیل سی۔ منور شکیل نے نہ صرف مطلب مینوں بلایا، مینوں کھانا کھلایا، بلکہ میرے اعزاز وچ 10 شاعر ہور وی اوتھے بلائے، بڑا پرتکلف کھانا کھلایا اور بڑی محبت کیتی۔ ٹھیک ہے جی۔ اور اتنا مطلب فیر اوہ جس انداز نال میرا سواگت کیتا منور نے اپنے گھر، اور جس محبت نال مینوں رخصت کیتا، یقین کرو اوہ لمحے اج وی میریاں اکھاں وچ اوویں ہی کھڑے آ، میرے دل وچ، میریاں یاداں چ اوہ لمحے وسدے آ۔ منور شکیل بڑا پیارا جی ہے۔ یقین کرو، منور شکیل دے حوالے نال گل کردیاں ہویاں اک مطلب میری اکھاں بھج جاندیاں، میں جذباتی ہو جانا واں۔ جدوں منور شکیل دی ایہہ کتاب چھپ رہی سی نا، سوچ سمندر، اس ٹائم حالانکہ دھاندلے بہت بڑے بڑے لوک پئے سن، ایتھے جڑانوالے بڑے لوک پئے سن۔ ایہہ بڑی پرانی کتاب چھپی۔ اس ویلے میری کتاب ہواواں زہر پیالے پیتے 2003 وچ چھپ چکی سی۔ ایہہ کتاب اس توں بعد آئی ہے، اس توں 2-4 سال بعد کتاب چھپی ہے۔ تے منور شکیل صلاح مشورے لئی میرے لئی آیا بئی یار، تیری کتاب پہلے چھپ چکی ہے، توں مینوں بہتر گائیڈ کر سکدا واں۔ حالانکہ جس طرح کر کے جڑانوالے وسدے لوک، میں عرض کر رہیا کہ دھاندلے وسدے لوک جس طرح کر کے اوہنوں گائیڈ کر سکدے سی، لیکن بقول منور دے کہ میرے لئی جناب اوہناں نے کوئی مطلب اوہناں کول میرے لئی ٹائم نہیں سی ہے اور مینوں کوئی لفٹ شفٹ نہیں کرائی۔ تے مینوں منور نے کہیا کہ یار، میں تیرے کول آیا تے آپاں دونوں بھرا رل کے نا اس کتاب نوں ویکھدے آں۔ اس کتاب نوں اسی دوناں رل کے دیکھیا۔ ایہدے چوں اپنی سوچ سمجھ مطابق جو ساڈے کول ہے سی اس ویلے، اوہدے مطابق اسی ایہنوں سدھیاں کرن دی کوشش کیتی۔ بندہ بشر ہے نا جی، فیر وی غلطیاں ہو سکدیاں، لیکن جدوں کتاب چھپ گئی ہے، اودوں ضرور جناب اساتذہ نے گلاں کیتیاں کہ ایہہ کی کیتا تسی، ہیں؟ لیکن جس ٹائم منور ایہناں کول گیا کہ یار میری کتاب دیکھو، اس ٹائم کسے لفٹ نہ کرائی۔ بہرحال، ایہہ اک لمبی گل آ، اس سائیڈ تے اسی کیوں آؤنا، ایویں بس چلدے چلدے میرے ذہن چ آ گئی۔ منور شکیل دے حوالے نال بہت سارے لوکاں نے لکھیا، بہت سارے لوکاں نے لکھیا۔ جاوید چوہدری، حامد میر، ایہناں دے حوالے نال کالم لکھ چکے نیں۔ بہت سارے یوٹیوبر جیہڑے نیں، اوہناں نے منور شکیل دے حوالے نال پروگرام کیتے نیں۔ اور پروگرام کیتے نیں جس جگہ تے منور شکیل اپنی روٹی روزی کماؤندا اے۔ کیونکہ تسیں سارے جاندے او کہ منور شکیل جیہڑا اے اوہ جتیاں گنڈھدا اے، جتیاں بناؤندا اے، جتیاں پالش کردا اے۔ ایہہ اوہدا پروفیشن آ، اوہدی جاب آ، اوہدا کم اے۔ لیکن ساڈے جیہڑے یوٹیوبر بیلی آ، ساڈے جیہڑے جناب ایس کیٹاگری دے لوک آ، صحافی اپنے آپ نوں بڑے سمجھدے، اوہناں اوتھے جا کے ویڈیو بنائی۔ اور جناب، ایہہ نہیں سوچیا کہ ایہہ شاعر آ۔ یار، اوہدا کم آ، اوہدی روٹی روزی آ، ٹھیک اے، کوئی ایسی گل نہیں۔ مطلب، روٹی کمانے چ کیہڑا مہنا، مزدوری چ کیہڑا مہنا؟ الکاسب حبیب اللہ، محنت کرنے والا تے رب دا ولی اے، رب دا یار اے، رب دا دوست اے۔ سوہنے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے اک صحابی دے جدوں کھردرے ہتھ ویکھے تے ایہدے چھالے پئے تے آپ نے پچھیا بھئی ایہہ کی وجہ وا؟ صحابی کہن لگا، یا رسول اللہ، میں مزدوری کر کے۔ آپ نے اوہدے ہتھ چم لئے۔ اوہ مزدوری چ کاہدا مہنا وا؟ ساڈے جنے یوٹیوبر نیں اور جنے منور دے حوالے نال جنہاں جنہاں لوکاں نے ویڈیو بنائی، اوہناں لوکاں نے اوس نوں شاعر نہیں دسیا کہ شاعر کیسا وا۔ ایہہ دسیا اے موچی اے، موچی اے، موچی اے۔ ٹھیک اے، ایہہ غریب اے، ماڑا اے، مر گیا اے۔ اتوں میرا یار ایسا اے، میسنا جیہا، ایہہ وی چپ رہیا۔ چاہیدا ایہہ سی کہ منور شکیل شاعر کیسا اے، ایہہ دسن دی لوڑ سی۔ منور شکیل نوں کسے ایسی جگہ تے بٹھان دی لوڑ سی جتھے بیٹھ کے پتہ لگے یار کہ شاعر بیٹھا اے۔ شاعر کون ہوندا؟ شعور دی اعلیٰ سطح توں سوچن والا شاعر۔ شاعر معاشرے دا بڑا خاص جی آ۔ مولا علی نے فرمایا سی، الشاعر تلمیذ الرحمن، شاعر رب دا شاگرد آ۔ تسیں اوہنوں کی بنا تا ہیگا؟ منور شکیل اوہ انکھی، اوہ باوقار اور اوہ بڑا جیدار انسان اے۔ یقین کرو، منور شکیل نے اپنی محنت کر کے، اپنی محنت کر کے، دن رات محنت کر کے اپنا گھر بنایا، اپنے بچے پڑھائے، اپنی بیٹیاں دی شادی کیتی۔ ایتھے میں تہانوں اک ہور مزے دی گل سنانا۔ ایہہ یوٹیوبراں نے اس بندے نوں، مطلب، سکرین تے بڑا وچارا تے نمانا تے پتہ نہیں کی وکھان لئی، ایتھے تک وی اک الو دے پٹھے نے ایہہ گل کہہ تی کہ ایہدے تے نرینہ اولاد ای کوئی نہیں ہیگی۔ اوہ دو پتر نیں اوہدے بھائی، جوان گبھرو نیں، پڑھ رہے نیں، اک بلکہ اوہدے نال کم وی کر رہے نیں، کتے جاب کر رہے نیں۔ تے کی کردے پئے او تسیں؟ اوہدی شاعری ول آؤ بھئی اوہ شاعر کیسا اے۔ بہت خوبصورت شاعر اے۔ اور جیہڑا بندہ محنت نال کم کردا، اوہنوں لکھن دی کیہڑی لوڑ ہیگی؟ کوئی لوڑ نہیں ہیگی۔ میں تے منور شکیل نوں وی کئی واری کہنا کہ یار، جیہڑا بندہ تیرے کول آ کے ایتھے بہہ کے کہندا مینوں شاعری سناؤ، اس نوں کہہ ایتھوں نکل جا۔ شاعری تے ساڈا عشق اے یار، شاعری ساڈا ذوق آ۔ منور شکیل دھرتی نال اس حد تک کیوں جڑنا چاہندا وا؟ منور شکیل بڑا عجز و انکساری دا پیکر۔ منور شکیل جھکیا ہویا اے، منور شکیل مٹیا ہویا اے، اور شاید ایسے لئی منور شکیل دھرتی تے بیٹھنا پسند کردا اے۔ ایہہ اوہدا اپنا انداز اے۔ اچھا، ایتھے اک لطیفہ یاد آ گیا۔ تسیں وی کہو گے یار، جدوں دی محبوب سرمد گل کر رہیا اے، غصے چ گل کری جا رہیا اے۔ لو، تہانوں اک لطیفہ سناؤنا۔ میں اور منور شکیل نے بڑے پینڈے کیتے، بڑے جناب لمبے چوڑے پینڈے، جناب ایتھوں جڑانوالے توں کنگن پور، جڑانوالے توں سرگودھے، جناب اسیں جڑانوالے توں اوکاڑے، جڑانوالے توں ادھر لاہور، اگے راولپنڈی تک جناب، بڑے دور دور سفر کیتے کٹھیاں رل کے۔ تے جناب اکثر ایہہ ہونا کہ جدوں میرے نال منور شکیل نے جانا، اسیں بڑے خوش خوش جناب، خوش گپیاں لاندے ہوئے، لطیفے سناندے ہوئے، ہلا گلا کردے ہوئے، کھاندے پیندے ہوئے نکل جانا۔ تے جناب جدوں واپس آؤنا، منور شکیل نوں ایہہ ہوندا سی کہ یار ویلے سر اپڑنا۔ تے میں ذرا ایداں ای شروع شروع توں ای، سمجھ لو بھئی جیویں آوارہ ای اے، نہ فکر نہ فاقہ۔ تے میں تھوڑا لیٹ سویر کر لینی، سوں جانا ذرا، ستا وی لیٹ اٹھنا۔ تے منور شکیل نے ہن واپسی تے جناب 10 اپنے آپ نوں گالاں کڈھنیاں، دو مینوں کڈھنیاں، مڑ 10 اپنے آپ نوں کڈھنیاں، مڑ چار مینوں کڈھنیاں۔ چل سچا میں میسنے جیہا ہو کے نا چپ کر کے سندے آنا، ایہنے گالاں کڈھدے آنا، سندے آنا، گالاں کڈھدے آنا۔ مڑ نہیں میں آؤنا، اگر مڑ میں آواں جناب مشاعرہ پڑھن کتے، میں ایہہ ہوواں، میں اوہ ہوواں، تہانوں پتہ ای فیر گالاں پنجاب وچ اسیں کیہو جیہیاں کڈھدے آں۔ تے لو جناب، اسیں منور شکیل نے تے میں لڑدیاں جھگڑدیاں، لڑدیاں جھگڑدیاں، گالاں گولاں کڈھدیاں، کھاندیاں، سندیاں واپس آ جانا۔ جدوں دن گزرنے جناب چار، تے ایہہ لو جی، میں منور شکیل نوں فون کر دینا، یار منور، آپاں اوکاڑے مشاعرہ پڑھن گیا سی یار، اوتھوں فون آیا، دوست کہندے، یار منور شکیل ورگا تے شاعر ای کوئی نہیں۔ ایسا دوہڑا سنایا یار، ایسی غزل سنائی، کمال اے یار منور شکیل۔ تے یار اوہ ہن نا تہانوں سددے پئے دوبارہ، تسیں چیف گیسٹ او، کی خیال آ؟ تے منور شکیل نے اگوں کہنا، محبوب سرمد، میں مڑ تیرا نوکر، آپاں مڑ ودھ جاں گے۔ تو جی یار، انج کر کے نا جی، بڑا بھولا جیہا اور معصوم جیہا بندہ اے، مالک اوہنوں سلامت رکھے۔ آؤندے آں جناب سوچ سمندر ول۔ تے ایہہ کتاب جیہڑی اے سوچ سمندر، ایہدے وچ میں مضمون وی لکھیا سی، بلکہ جنے لوکاں نے، بھاویں جاوید چوہدری اے یا حامد میر آ یا بے شمار جنے یوٹیوبر نیں، ایہہ ساریاں توں پہلے، سب توں پہلے منور شکیل دے حوالے نال مضمون لکھنے والا میں آں۔ میں سب توں پہلے منور شکیل بارے مضمون لکھیا سی، ایہدے وچ دیباچہ لکھیا سی۔ اور بلکہ جدوں میں دیباچے لکھنے شروع کیتے تاں میرا خیال اے کہ میں آغاز ای منور شکیل توں کیتا اے۔ مالک ایہنوں سلامت رکھے۔ ایہہ بہت خوبصورت شاعر اے، یقین کرو، ایہہ اوس قبیلے دا ایہہ شاعر آ، اوس قبیلے دا ایہہ شاعر آ، جیہڑے شعر دی کیفیت چوں گزردے آ، فیر شعر لکھدے آ۔ یعنی ایہہ ایہناں تے واپری ہوندی آ، ایہناں دیاں ہڈ بیتیاں ہوندیاں وا۔ ایہہ نہیں کہ ایہناں نے کتوں جناب پڑھیا یا سنیا یا کسے دی کتھا سنی تے اکھر الیک لئے، نہیں، نہیں۔ ایہناں کتھاواں چوں ایہہ آپ لنگھے ہوندے نیں۔ آؤ ذرا منور شکیل دی شاعری ول آنے آں اسیں، اور تسیں آپ محسوس کرو گے کہ منور شکیل جیہڑا اے، کیا ایہنے کوئی مطلب چار کتاباں پڑھ کے شعری تجربے کیتے آ یا شعر چوں گزریا ہویا وا؟ ایہہ تسیں دسنا اے مینوں اپنے کمنٹاں راہیں، اور لازمی دسنا ہیگا جی۔ ذرا منور شکیل دی شاعری تے سنو پیاریو، اور انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ تیرے مگروں ہور طرح دا، تیرے مگروں ہور طرح دا دن چڑھیا اے، تیرے مگروں ہور طرح دی رات، تیرے مگروں ہور طرح دا دن چڑھیا اے، تیرے مگروں ہور طرح دی رات، تیرے مگروں اکھیں وچوں سکدی نہیں برسات، تیرے مگروں پھلاں وچوں اڈ گئیاں خوشبوواں، تیرے مگروں پھلاں وچوں اڈ گئیاں خوشبوواں، تیرے مگروں سنج مسنیاں جاپن سبھے جوہاں، تیرے مگروں دن وی جاپے گپ ہنیرا، توں سی چانن اکھیاں دا تے توں سی سورج میرا۔ توں سی چانن اکھیاں دا تے توں سی سورج میرا۔ ذرا ایہہ غزل دیکھنا کہ پیڑ پرانی اندر سی، درد کہانی اندر سی۔ پیڑ پرانی اندر سی، درد کہانی اندر سی، اک کہانی باہر کھڑی سی، اک کہانی اندر سی۔ تے گھر سڑے دا دکھ نہیں مینوں، تے دھی مر جانی اندر سی۔ اور غزل سنو کہ بے قدرے دے شہر وچالے اکھاں بھریاں رہیاں، بے قدرے دے شہر وچالے اکھاں بھریاں رہیاں، بھاویں جثہ میلا سی پر گلاں کھریاں رہیاں۔ اس وستی وچ مٹیاں چٹ کے رات گزاری لوکاں، تے اس وستی وچ چلھیاں اتے دیگاں دھریاں رہیاں۔ اور شعر سنو کہ میری سوچ دا کوئی جے ملے مینوں، میرے چہرے نوں پڑھے تے پتہ لگے۔ میری سوچ دا کوئی جے ملے مینوں، اوہ میرے چہرے نوں پڑھے تے پتہ لگے۔ چیکاں ماردا فیر اوہ نکل جاوے، کوئی اندر جے وڑے تے پتہ لگے۔ تے عشق عشق پکاردا پھرے ملاں، اوہنوں خبر نہیں عشق والیاں دی، کدے آپ منصور دی تھاں آوے، کدے سولی تے چڑھے تے پتہ لگے۔ ایہہ ہے جناب منور شکیل۔ تسیں ویکھیا کہ کڈی مطلب اک بھرویں الفاظی اور کیا خوبصورت اوہناں دی جیہڑی اے اوزان اور ایہہ جیہڑے آ زمیناں کیسیاں جناب، اور کڈی سوکھ نال، آسانی نال کڈے خوبصورت خیال کڈھ رہے نیں۔ تے اسیں کی کہہ رہے آں؟ او شاعر اے بھائی میریو، اور میں یقین کرو، اوہ بہت سارے شاعر جیہڑے اج پورے پنجاب وچ جنہاں نوں بڑی مانتا حاصل اے، تے جناب اسیں بڑے، سانوں سرخاب دے پتہ نہیں پر لگے آ، تے اسیں پتہ نہیں کیہڑا تیر مار لیا۔ میں ویکھے نیں اوہ لوک جیہڑے منور شکیل واسطے اپنیاں، جناب منور صاحب، ساڈی گڈی چ پیر رکھو جناب، بسم اللہ، تہانوں چھڈ آواں، چھڈ کے آئیے توڑ۔ منور شکیل آؤ جی، منور شکیل بیٹھو جی۔ اج منور شکیل نوں کوئی پچھدا تک نہیں ہیگا۔ لوکاں نوں راہ مطلب لبھ جاندے آ، اور لوک جیہڑے آ، جیہڑے جینوئن لوک آ، اوہناں نوں لوکی نظر انداز کر دیندے آ۔ کم از کم جدوں تک میری حیاتی آ، میں منور شکیل ورگے جینوئن لوک اس میڈیا دے ذریعے، اس سکرین دے ذریعے تہاڈے سامنے ان شاء اللہ تعالیٰ لیاندا رہواں گا۔ اگے چلدے آں جی، ذرا منور شکیل دے شعر سندے آں۔ ذرا منور شکیل دا ایہہ سنو جی، منور شکیل دی شاعری۔ نیتاں، نیتاں، نیتاں دلاں وچ بت رکھدے، بھاویں گھر گھر بنن مسیتاں، دلاں وچ بت رکھدے۔ تے میکھاں، میکھاں، میکھاں سولی اتے چڑھ جندے، میں یار نوں رج کے ویکھاں تے سولی اتے چڑھ جندے۔ اک ہور ایتھے گل کردا جاواں، اج ساڈے مشاعریاں چ بولیاں جیہڑیاں نا جی، اوہ بڑا مشاعریاں دا حصہ بن چکیاں۔ اک ٹائم سی کہ بولیاں پڑاں وچ، بولیاں ویاہواں شادیاں چ یا چار سنگی ساتھی ملنے تے لوکاں نے جناب بولیاں جیہڑیاں اک دوسرے نوں سناؤنیاں۔ بیبیاں بھیناں وی مہنے کو مہنے کردیاں بولیاں پاؤندیاں ہوندیاں سی جناب۔ ایہہ واحد شکیل، منور شکیل آ شاعر، جیہنے اک واری نویں سریوں بولیاں نوں مشاعریاں دا حصہ بنایا۔ مینوں بڑی چنگی طرح یاد آ، بھا تجمل کلیم صاحب بشیر فیض دے کول بیٹھے ہوئے سی اسی تاندلے، تے تجمل کلیم نے ایہہ گل مینوں کہی کہ محبوب سرمد، ایہہ گواہ رہنا، ایہہ منور شکیل وی کول بیٹھے سی، کہ میں ایہہ لوکاں نوں، میں اس حوالے نال مضمون لکھاں گا، تجمل کلیم نے کہیا سی، اور تارا سرا نوں وی کہواں گا کہ تسی جیہڑی کتاب ترتیب دے رہے ہو، اوہدے وچ لکھو کہ منور شکیل نے نویں سریوں بولیاں متعارف کرواؤن وچ منور شکیل دا اہم کردار ہے۔ تے اج سارے ہن اسی بولیاں پڑھدے پئے آں، ودھ توں ودھ لکھ رہے نیں لوک، لیکن ایہہ من لوو اور ایہہ بہت اک طرح دی حقیقت ہے کہ بولیاں پڑھن دا آغاز مشاعریاں وچ ایہہ نویں سرے جدوں ٹرینڈ شروع ہویا پچھلے 10-15 سال وچ، تے ایہہ منور شکیل نے کیتا ہے۔ بسم اللہ جی، منور شکیل دیاں بولیاں اسی ایہہ پڑھدے آں، ذرا سنو۔ بولیاں، خوبصورت بولی کی آ؟ میرا مننا ایہہ آ، خوبصورت بولی اوہ آ جیہدے وچ پنجاب بولدا ہے، اوہدی وسوں بولدی آ، اوہدے رنگ بولدے آ، اوہدے پکھو بولدے آ، اوہدیاں رسماں رواج، اوہدیاں ریجھاں سدھراں، اوہ سارے ساڈے وہن سیاپے، ساڈیاں خوشیاں، ساڈے چاء اگر بولدے آ تے خوبصورت بولی۔ ذرا ویکھو، کیا سارا کجھ بول رہیا منور شکیل دی بولی چ؟ تہانوں نظر آئے گا۔ جدوں پڑ وچ آن کھلوتے تے سجناں دے بھار تل گئے۔ اساں پتراں نوں راج کرائے کوٹھیاں تے دھیاں چھڈ کے۔ نکی دھی اج ہتھ میرے چمے تے چھالیاں دا مل پے گیا۔ مینوں موت نے واج کی ماری، حیاتی میرے پیر نپ لئے۔ تے بولی سنو کہ کئی کت کت بڈھیاں ہوئیاں تے اجے وی نہ داج بنیا۔ کئیاں تند چرخے تے پائی تے ماپیاں نوں دے متھ۔ جی جناب، ایہہ سی منور شکیل۔ یقین کرو، منور ورگے لوک بڑے گنویں چنویں آ، چند لوک آ، اور بڑا خوبصورت شاعر آ۔ مالک ایہنوں سلامت رکھے۔ ایہدے لئی بہت ساریاں دعاواں، ایہدے لئی بہت ساریاں دعاواں۔ اور ایسے لوک جیہڑے آ، اور یقین کرو، ہمیشہ تاریخ وچ جیہڑے آ، اوہ زندہ رہندے نیں، سلامت رہندے نیں۔ اور یقین کرو، جنا کم کر چکے نیں منور شکیل، پنجابی ادب دی جدوں تاریخ لکھی جائے گی، منور شکیل نوں اکھوں اوہلے نہیں کیتا جائے گا۔ مالک ایہنوں سلامت رکھے۔ میری طرفوں منور شکیل نوں سلیوٹ ہے۔ جیوندے وسدے رہو اور اپنا ڈھیر سارا خیال رکھنا، اور تسی وی ناظرین اپنا بہت سارا خیال رکھنا۔ پروگرام دے حوالے نال سانوں دسدے رہیا جے۔ اللہ سوہنے دے حوالے۔